جی کردائے دردانو دنیا تے کھلار دیاں جی کردائے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دلولو تے چریاں سن چل دیاں شبیر دے لولو تے چریاں سن چل دیاں گر زہرا دے وسدینو گر زہرا دے وسدینو ہتھی جندر مار دیاں گر زہرا دے وسدینو ہتھی جندر مار دیاں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہون تیرے نام تو بار دیاں سو اصغر جے ہون تیرے نام تو بار دیاں امانو حسین کیا میرے لئی دعا کرنا امانو حسین کیا میرے لئی دعا کرنا نانے دی محبت دا ہر قرض اتار دیاں نانے دی محبت دا ہر قرض اتار دیاں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے
غم تو غم دنیا دیوار دیاں یا صاحب الجمال و یا سید البشر یوں وجہ کل منیر لقد نور القمر لا يمكن ثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر ہزار بار بشویم دہن زی مشک و گلاب ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکوٰۃ اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا تمام تعریفاں حمد ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک ہے وحدہ لا شریک ہے کوئی ہو دی ذات و صفات کے اندر ہو دا شریک نہیں پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے اللہ رب العزت دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے دربار دربار گہرے بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آدم میرا موضوع سخن سید الشہداء راکب دوش مصطفیٰ امام مجتبی امام علی مقام جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مکے پاک تو کوفہ دی طرف سفر اور کربلا دے اندر جا کے سادات دے عظیم افرادیاں قربانیاں پیش فرمانا انشاءاللہ العزیز اے شہادتاں بیان کرن دی سعادت حاصل کرانگا اللہ تبارک و تعالی امام پاک دا صدقہ اللہ ساڑے حال تے رحم اور کرم عطا فرمائے اللہ رب العالمین بروز محشر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گدا گھراں دے اندر اللہ ساڑا نام شامل حال فرمائے گرامی قدر حضرت جناب امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت بھی کوفے دی سرزمین دے تو ہو گئی آپ دے شہزادیاں دی شہادت بھی کوفے دے اندر ہو گئی اور امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ چونکہ امام حسین رضی اللہ عنہ نو خط لکھ چکے سن کہ حضور ہزاراں دی تعداد دے اندر لوگ تاڑے محبت کرنے والے نے لوگ تاڑے نال پیار کرنے والے نے اور تاڑی بیعت کر کے باطل دے سامنے ڈٹ جان دا ارادہ رکھ دے نے حضور جدوں بھی میرا خط تانوں پہنچے تساں کوفے تشریف لے کے آ جاؤ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ 60 ہجری دا جڑا حج وے آپ نے وہ احرام بن لیا سی اور حالت احرام دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول خطاں دی برمار ہو گئی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جڑے اس وقت حیات سن اور مکے پاک دے اندر تشریف فرما سن انہیں سارے نے یہ عرض کی تھی حضور تسے مکے پاک دے اندر تشریف فرما رہو اور اسی جگہ دے ہوتے باطل دے درمیان جڑا تسی حق نو واضح فرماؤ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ تو کوفے والیاں دے بار بار خطوط لکھے گئے آپ دے کول پہنچ دے گئے حتیٰ کہ امام مسلم بن عقیل دا خط بھی آپ دے کول پہنچ گیا امام علی مقام نے مکے نو چھوڑن دا ارادہ فرما لیا آپ حالت احرام دے اندر آپ نے حج دا احرام بنے ہے لیکن عمرے دے اندر آپ نے احرام نو جڑا موو کر کے امام علی مقام نے عمرہ فرما کے
احرام کھول دیتا اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ کوفہ دی طرف سفر کرن دا مصمم ارادہ فرما لیا۔ اتوں تک کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ نے عرض کی تھی کہ حضور تسا نہ جاؤ، تسا ایسے جگہ تے تشریف فرما رہو۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ تاڑے مشورے ٹھیک نے، لیکن کوفیاں دے خطاں دے اندر جڑی گل بار بار مینوں مجبور کر رہی ہے کہ کل قیامت دے دن اگر اللہ نے ساڈے کولوں پوچھیا کہ تسا حق دا ساتھ کیوں نہیں دیتا، اسا اللہ دی بارگاہ دے اندر یہ عرض پیش کر دے مانگے یا رب العالمین اسا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اسا انہوں نے مدعو کیتا لیکن آپ تشریف نہیں لے کے آئے، اسا پھر باطل دے نال ہی رہے ہاں۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک گل مینوں بار بار مجبور کر رہی ہے کہ کل قیامت دا دن ہوئے تے کوفی جڑے نبی پاک دی بارگاہ دے وچ جا کے آکھ دین اساں تے یزید دی بیعت نہیں سی کیتی، اساں تے امام برحق امام حسین نو خطوط لکھے سن لیکن امام پاک تشریف نہیں لے کے آئے، اساں اس گل تو معذور ساں۔ امام حسین فرماندے نے میں کل قیامت دے دن اپنے نانا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کیڑا چہرہ دکھاواں گا؟ آپ نے فرمایا میرا مصمم ارادہ ہے، اور امام مسلم بن عقیل دا خط بھی آ چکے ہے۔ آپ فرماندے ہیں ہن ایک ہی کام ہوئے گا، حسین ابن علی کوفے دی طرف جان گے، اگوں اللہ جانے دے اللہ دا کام جانے، اگوں اللہ دی تدبیر اللہ نے جو تقدیر دے وچ لکھیا ہونا تے ہوئی ہے۔ امام پاک نے مصمم ارادہ فرما کے آپ نے سفر شروع کر دیتا۔ علی راستے دے اندر نے ایک عرب دا شاعر فرزدق نامی شاعر امام حسین دے نالوں دی ملاقات ہوندی ہے۔ امام پاک فرماندے نے تو عراق دی طرف آ رہے ہیں، 10 عراق دے حالات کیسے نے؟ انہیں عرض کی تھی حضور اگر صحیح معنی دے اندر صحیح گل دساں تے عراق تے کوفے دے لوکاں دے حالات ایسے نے، انہاں دے دل تاڑے نال نے، محبت تاڑے نال کرتے نے، لیکن انہاں دیاں تلواراں یزید دے نال نے، انہاں دیاں طاقتاں یزید دے نال نے، محبت دا دعویٰ تاڑے نال ہے لیکن طاقتاں یزید دے نال نے۔ کیوں؟ انہاں لوکاں نو تنخواہ یزید دیندا ہے، وقت دا حکمران یزید ہے، انہاں دیاں طاقتاں تاڑے نال نہیں ہون گیاں، البتہ دل دے اندر تاڑی محبت ضرور ہوئے گی۔ امام علی مقام نے فرمایا جڑی گل مینوں پتہ ہے نا وہ گل تو او دے مطابق ہی کیتی گے۔ فرمایا اللہ جو چاہے گا ہونا تے ہوئی گے، اسی میدان تو پیچھے نہیں آنا بلکہ اپنی آخری دم تک اسا اللہ دے دین دا پرچم لے کے جاواں گے، اگے جڑا اللہ نو منظور ہوئے گا اسی اللہ دی تقدیر تے راضی ہاں۔ رضیت باللہ ربا، اسا اللہ دے رب ہون دے راضی ہاں، وبالاسلام دینا، اسی اسلام دے دین ہون تے راضی ہاں، وبی محمد نبیہ، اسا نبی پاک علیہ السلام دے نبی ہون تے راضی ہاں۔ فرمایا جو ہوئے گا دیکھی جاوے گی۔ امام علی مقام نے سفر کرنا شروع فرما دیتا، اتوں تک کہ رستے دے اندر جا کے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے ایک غلام حضرت قیس نامی نو آپ نے بلا کے فرمایا ساڈا خط لے کے کوفے کے اندر چلا جا اور جا کے پیش قدمی کر کے انہوں لوگوں کو پیغام دے دو کہ اسی تاڑیاں محبتاں دے خط پڑھ چکے ہیں، اسی القریب تاڑے کول آ رہے ہیں، اور اے میرا قاصد ہے۔ حضرت قیس نو بھیجیا، راہ دے اندر ابن زیاد دیاں فوجاں جڑیاں نے انتظار کر رہی نے کہ امام پاک اتوں دی گزرن گے اسی حملہ کران گے۔ ابن زیاد دی فوج نے قیس نامی اس نوجوان نو قید کر کے ابن زیاد دے دربار چلے گیا اور جا کے آکھیا بھی کدھر آیا ہے؟ آکھیا میں امام حسین دا خط لے کے کوفے دے لوگاں دی طرف آیا۔ انہیں آکھیا کہ جڑا خط تینوں امام حسین نے دیتا وہ خط ساڑھے حوالے کر۔ حضرت قیس نے خط دے دیتا، وہ خط دا عنوان پڑھ کے آندہ اگر تو چاہنا ہے کہ تیری جان بچ جاوے تو تو اینج کر، تو اس ساڑھے گورنر ہاؤس دے جا کے مینار تے چڑھ جا اور اس مینار تے چڑھ کے
حضرت امام حسین دے بارے بد زبانی کر، انہاں دے بارے غلط جملے بول دے، اسا تیری جان بخش دیواں گے۔ انہیں آکھا یہ تے غم ہی کوئی نہیں۔ وہ قیس نامی نوجوان گورنر ہاؤس دے اتنے چڑھ کے جدوں لوکاں نو سارے متوجہ کر لیا، کوفے دے لوگ گورنر ہاؤس دے قریب آ گئے، انہیں اعلان کیتا کہ امام حسین دا قاصد آیا ہے، ادھا پیغام سنو۔ انہیں اللہ دی حمد و ثنا کرن تو بعد نبی پاک دی ذات تے درود پڑھن تو بعد وہ حضرت قیس نے آکھیا کہ اس پوری کائنات دے اندر اگر کوئی اج دے دن دے اندر اگر کوئی عزتاں والی ذات ہے وہ نواسہ رسول حضرت امام حسین دی ذات ہے۔ یزیدی چاہتے سن کہ امام حسین دی بدگوئی کیتی جائے گی، لیکن انہیں مینار تے چڑھ کے موت سامنے نظر آ رہی ہے کہ میری موت کا فیصلہ ہو جائے گا، لیکن حضرت قیس نامی اس قاصد امام حسین نے اس گورنر ہاؤس دے مینار تے چڑھ کے اللہ دی بھی تعریف کی تھی، مصطفیٰ دی ذات تے درود پڑھے آ، نالے امام حسین دی تعریف کر کے کہندا ہے میرے امام جیسا کائنات کے اندر اس وقت کوئی بندہ دنیا تے موجود نہیں، میرا امام سچا ہے، لہذا سچائی دا ساتھ دے آجے۔ جدو کوفیہ نے سنیا ابن زیاد دے کن چ آواز پئی، انہیں اپنے جلاد نو بھیجیا، انہیں آکے اس نوجوان نو اسے جناب مینار تو زمین تے سٹ دے، ادھے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جان، ہڈیاں ٹوٹ جان، تاکہ دنیا نو اے پیغام جاوے جڑا حسین دا ذکر کرے گا او دے نال اسا اے کوئی سلوک کران گے۔ او قیس نو آندا ہے ہون بھی تیرے کول وقت ہے، اگر تو چاہنا ہے تے امام حسین دے بارے بد زبانی کر۔ انہیں آکھیا ہو نہیں سکتا، جنہیں حسین دے ٹکڑے کھاتے ہو وہ کدی بھی اہل بیت دا منکر نہیں ہو سکتا۔ سبحان اللہ کہو ذرا۔ جناب مادرہ توجہ فرمانا، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا قاصد حضرت قیس نامی نوجوان او گورنر ہاؤس مینارے تے چڑھ کے اللہ دی حمد و ثنا کر دے، اندے تمام تعریفاں اس اللہ دی ذات واسطے جنہیں کائنات دے اندر پوری کائنات دا نظام چلا رہے، درود لا محدود نبی پاک دی ذات ہوتے جرے اللہ دے حبیب اعظم نے لالے اندے کائنات دے لوگوں حضرت امام علی مقام اس وقت کائنات دے اندر پوری کائنات دے لوگاں نالوں افضل دے آلہ نے امام حسین دا ثانی کوئی نہیں، امام حسین جیسا دنیا تے کوئی نہیں، میں امام حسین دا نوکر ہوں، امام حسین دی گداگری کرنے والا ماں، وہ دنیا والے پیغام دینا وا اگر جان جان دیئے چلی جائے لیکن امام حسین دا ساتھ نہ چھڑیا دے۔ وہ قیس نامی نوجوان نے جدو مینار تے چڑھ کے امام حسین دے ترانے گائے نے، جلاد کہندا ہے تیری جان چلی جائے گی، اتھو زمین والویت تیرے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جان گے، تیریاں ہڈیاں ٹوٹ جان گیاں، اس حالت کے اندر مر جائے گا۔ انہیں آکے اے ہو جی موت ہوئے تیری حسین دی محبت آ جائے، میں دنیا دی زندگی نہیں چاہی دی۔ اس قیس نامی نوجوان نو گورنر ہاؤس دے مینار تو زمین تے سٹ دیتا گیا، او زمین تے آندے جاندے نے نالے دنیا نو پیغام دیندے جاندے نے۔ او دنیا والے جدوں وقت دا یزید ایک سائڈ تے طاقتاں لے کے آ جائے، دوجی سائڈ تے حسین ابن علی دا نوکر تے گداگر آ جائے، اس وقت فیصلہ کر لیا جے طاقتاں دے نال نہیں کھڑے ہونا بلکہ حسین ابن علی دے مشن دے نال کھڑے ہو جانا ہے۔ وہ جناب دنیا تو جا رہا ہوئے نالی کوئی پیغام دے کے جا رہا ہوئے، آندہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے،
فلک ہے مساجد میں شبیر کے صدقے سے مسجد بھی حسینی ہے منبر بھی حسینی ہے مسجد بھی حسینی ہے منبر بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ادھر میرے امام علی مقام امام حسین دا قافلہ آپ جناب سفر دیاں صحبتاں برداشت کردیاں ہویا کوفہ دی طرف تشریف لے کے آ رہے ہیں امام علی مقام نے ایک مقام تے تشریف فرمانے کیونکہ ذی الحجہ دا سفر شروع کیتا ہے امام علی مقام پورا مہینہ سفر دے اندر نے ایک جگہ تے پڑاؤ کیتا اس جگہ تے اتوں جناب کوفے تے آنے والا ایک نوجوان آیا ہے اندر حضور کدھر جا رہے ہو آپ نے فرمایا کوفے دی طرف سفر دا ارادہ کر کے جا رہے ہو انہیں آکیا حضور تاڑے چچا زاد بھائی امام مسلم بن عقیل لو انہیں یزیدیاں نے بے دردی نال شہید کر دیتا ہے انہیں دنن نے من میں شہزادے بھی انہیں لوگاں شہید کر دیتے ہیں میرے امام علی مقام نے جدوں اپنے بھائی دی شہادت دی خبر سنی آکیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون سونیا ربا اے میرا بھائی ہے اگر میری جان بھی چلی جائے تو یا اللہ تیری امانت ہے اسا تیری رضا تے کل بھی راضی سا یا اللہ آج بھی اسا تیری رضا تے راضی ہیں دا توجہ نہ کہو سبحان اللہ میرے امام علی مقام اپنے خیمے دے اندر تشریف لے کے جاندے نے امام مسلم بن عقیل دیاں شہزادیاں دے سر تے جا کے پیار دیندے نے میرے امام دیاں اکھاں چوں آنسو آ گئے حضرت امام مسلم بن عقیل دیاں شہزادیاں ویکھ کے کہندیاں نے چاچا گل سمجھ نہیں آئی اج انوکھے طریقے نال پیار پہ کر دے ہو اج انوکھے طریقے دے نال دستے شفقت پہ پھیر دے ہو میرے امام علی مقام فرماندے نے شہزادیو اج تو بعد اگر تانوں اپنے باپ دی یاد آوے مینوں اپنا بابا کہہ لیا جے اگر اپنے بھائیاں دی یاد آوے میرے شہزادے علی اکبر دے جناب علی اصغر نو اپنا ویر کہہ کے بلا لیا جے شہزادیاں رو کے کہندیاں نے چاچا جان دسو تے صحیح ہویا کی ہے آپ نے فرمایا بیٹیو تساں یتیم ہو گئیاں جے بیٹیو تاڑے باپ نو کوفے دے اندر بے دردی نال شہید کر دیتا گیا ہے شہزادیاں دی آنکھاں چوں آنسو آ گئے رو کے کہندیاں نے مولا اگر ساڈا باپ چلا گیا تے کوئی گل نہیں تیری رضا تے راضیاں یا اللہ ساڈے چھوٹے چھوٹے ویر اگر دنیا تو جامع شہادت حاصل کر گئے یا اللہ اسی تیری رضا تے راضیاں میرے امام علی مقام نے سفر کئی جا رہے ہیں ادھروں جناب من محرم دا دن آ گیا محرم دے دن شروع ہو گئے نواں سال شروع ہو گیا 61 ہجری دیاں ابتدائی گھڑیاں شروع ہو گئیاں میرے امام علی مقام قادسیہ دے قریب جا کے امام پاک ہوتے پہنچے نے وہ تو حر بن یزید جیلا وے 1000 دا لشکر رہ کے امام علی مقام دے سامنے آ گیا اور نے آ کے آپ دا رستہ رو گیا آکیا حسین ابن علی یزید دا پیغام یہودی بیعت کر لو اگر بیعت نہیں کرنی تو تانوں قتل کر دیتا جائے گا تانوں شہید کر دیتا جائے گا میرے امام علی مقام فرماندے ہیں اے تے پرواہی کوئی نہیں اگر جان چلی جائے گی تے کوئی گل نہیں ایک دفعہ جان جان دی ہے بار بار مرتبہ بندے دی جان نہیں جان دی اگر قسمت والا ہوئے او بندہ جدی جان اللہ دے دین تے قربان ہو جائے
میرے امام علی مقام نے حضرت حر دے نال مکالمہ شروع کر دیتا. ادھر محرم دے دن شروع ہو گئے. میرے امام علی مقام قادسیہ دے قریب خیمے لا لے. ادھر ظہر دی نماز دا ویلا آ گیا. میرے امام نے حر نو آکے حر سائڈ تے ہو جاؤ اسا نماز ادا کرنی ہے. حضرت علی اکبر نے فرمایا شہزادیا اذان دے. حضرت علی اکبر اذان پر دینے. جدو نماز دیاں گڑیاں قریب آ گئیاں میرے امام فرماندے نے اے ہور اگر چاہنا میں تے ساڈے پیچھے نماز پڑھ لے, اگر نہیں تے اپنی نماز جا کے پڑھ لو. ہور نے آکھیا حضور میں تاڈے پیچھے نماز پڑھاں گا. میرے امام دے پیچھے نماز پڑھیے. ہور نے جناب 3-4 دن گزر گئے. ادھروں 7ویں محرم دا دن آ گیا. ادھروں کرب و بلا دے اندر میرے امام علی مقام نے اس جگہ تے خیمے لا دیتے. اور نے 4 چفیرے فوجاں لا کے آپ دا محاصرہ کر لیا. ادھر جناب ابن زیاد نے ہزاراں دی تعداد دے اندر فوجاں مزید بھیج دیتیاں. پیغام دیتا جاندا وے حسین نو آکھو اگر یزید دی بیعت کر دینے اساں جان بخشی کر دیواں گے, اگر یزید دی بیعت نہیں کر دے پھر انہاں دی جان جڑی ہے اساں واسطے حلال ہو جائے گی, اساں انہاں نو قتل کر دیواں گے. اور نے جدو بار بار امام حسین دی بارگاہ دے اندر وہ خط جڑے نے پیش کر دیتے. میرے امام فرماندے نے اسا اس جگہ تو واپس نہیں جانا. فرمایا جو اللہ دا فیصلہ ہوئے گا اللہ دے فیصلے تے اسا راضی ہاں. میرے امام علی مقام تے 7 محرم دا دن آ گیا. انہاں یزیدیاں نے پانی بند کر دیتے. ایک روایت دے اندر آندا وے 10 محرم نو پانی بند کر دیتا, لیکن مختلف روایات نے میں عرض کردہ جاواں. ادھر 9 محرم دی جدو جناب دن آ گیا 9 محرم ختم ہو گئی 10ویں دی رات شروع ہو گئی. ادھر ابن سعد جیڑا وے او میدان دے اندر تلواراں دی چھنکار کر رہے ہیں. 4 چفیرے تلواراں دیاں چھنکاراں آوازاں دے رہیاں نے. میرے امام نے فرمایا جا کے علی اکبر شہزادہ ویکھتے صحیح اے لوگ کی کر دے پئے نے. شہزادہ علی اکبر آ کے عرض کی تھی بابا او دی جنگ دی تیاری پہ کر دے نے. او کہندے نے اسا فیصلہ کول تلواراں دے نال جنگ کرنی ہے. میرے امام نے فرمایا شہزادہ جا کے انہاں نو پیغام دے دے جو کچھ تساں چاہندے ہو اونجی کر لیا جے, لیکن ایک رات دی مہلت دے دیو. اسا ایک رات اللہ دی بارگاہ دے اندر نماز بھی ادا کر لئیے, اللہ دی بارگاہ دے اندر سجدہ شکر ادا کر لئیے. ایک رات دی مہلت لے کے آؤ. انہاں کیا اسا انتظار کرنے ہیں. یزیدی اے سمجھ رہے سن پتہ نہیں رات ختم ہوئے گی حسین ساڈے کول آ جان گی اور آ کے منت سماجت کرنگے. لیکن میرے امام نے پیغام دیتا فرمایا سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ الا اللہ اشت حسین. بیٹھے ہو تو کہو سبحان اللہ. یہ ذوق نہ لگو امام حسین دا ذکر سننا بابا نہ کہو سبحان اللہ. میرے امام علی مقام نے جدوں 10ویں دی رات آ گئی آپ نے اپنے گھر دے اندر اپنے خیمے دے اندر آپ نے سارے جواناں نو جمع کیتا. جمع کرن تو بعد فرمایا اے یزیدی میری جان دے دشمن نے, میری جان اگر انہاں دے حوالے ہو جائے گی اے تانوں کوئی نقصان نہیں دے والے. فرمایا تسی اپنے اپنے وطناں چ واپس چلے جاؤ, جڑا جانا چاہندا ہے چلا جائے. میں کل قیامت والے دن انہاں تے کوئی ملامت نہیں کراں گا بلکہ اپنے نام مصطفیٰ دی بارگاہ چ انہاں دی شفاعت بھی کراں گا. جدوں کافی دیر تو بعد میرے امام نے خطبہ دیتا فرمایا علی اکبر جی بابا, فرمایا اے چراغ بجھا دے. جدوں چراغ بجھا دیتے گئے میرے امام فرماندے نے فرمایا جڑا جانا چاہندا ہے رات دے اندھیرے دے اندر واپس چلا جاوے.
تانوں رستہ بھی مل جائے گا، تانوں کوئی روکن والا بھی نہیں، میں بھی تاڈے تے راضی ہاں، اللہ دی بارگاہ چ بھی تاڈے واسطے بخشش دی دعا کراں گا۔ لیکن جدوں کافی دیر تو بعد میرے امام نے چراغ جلوائے نے، جدوں چراغ جلوائے ویکھیا کی چمک دے ہوئے وہ سارے چہرے سامنے بیٹھے ہوئے نے۔ میرے امام نے فرمایا تاڈے وچوں واپس کیوں نہیں گئے؟ عرض کیتی حضور اسا کل قیامت والے دن اللہ دے نبی دی بارگاہ وچ کیڑا منہ لے کے جاواں گے کہ تاڈا شہزادہ کرب و بلا دی دھرتی دے اندر بے سر و سمانی دے عالم وچ اسا کلیاں چھوڑ کے اپنی جان بچا لئیے۔ حضور ساڈیاں ہزاراں جاناں ہون تاڈے نام تے قربان کر دئیے، حضور ساڈے تے راضی ہو جائے، اسے آپ بھی قربان ہوواں گے، اپنے بچے بھی تاڈے نام تے قربان کر دیواں گے۔ میرے امام علی مقام نے اپنے خیمیاں دے اندر سیدہ زینب ثانی زہرا نو آپ نے پیغام دیتا، فرمایا زہرا دی شہزادی میری ہمشیرہ اگر کوئی ایسا ویلا آ جاوے کبھی اپنی اکھاں دے وچ آنسو نہ لے کے آیا جے، تینوں پتہ ساڈے نانے دا دین کہندا وے، فرمایا جڑا اپنے چہریاں تے تمانچے ماردا وے، اپنے گریبان چاک کردا وے اور نوحے کردا وے، او میرا غلام نہیں ہے گا۔ اسی نانے دے دین دے وارثاں، اے زینب اپنے گھر دے اندر اپنے آپ نو صبر دے نال رکھی، بے صبری دا اظہار نہ کرے آجے۔ میرے امام وصیت کر رہے نے، ادھر میرے امام دے خیمے لگے نے، اللہ دا قرآن پڑھیا جا رہے ہیں، ایک خیمے جو آواز ہوندی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، ایک خیمے جو آواز ہوندی ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ ان خیمے جو قرآن پڑھیا جا رہے ہیں، ادھر 22,000 دا لشکر جڑے یزید دے پیروکار نے جناب شرابہ پی رہے نے، شباب کباب کر رہے ہیں اور جناب پوری رات اسی طرح شور و گل کر رہے ہیں۔ ادھروں قرآن دی آوازاں ہوندیاں نے، ادھروں گانیاں دی آوازاں ہوندیاں نے۔ میں کیا ادھر بھی اسلام والے سن، ادھر بھی کلمہ پڑھن والے نے، ادھر بھی کلمہ پڑھن والے نے، فرق صرف اتنا وے او کلمہ پڑھ دینے لال یزید نو بادشاہ من دینے، ادھر والے 82 افراد نے کلمہ بھی مصطفیٰ دا پڑھ دینے، لال حسین ابن علی دی نوکری بھی کر رہے ہیں، ادھر بھی قرآن تے ہے وے، ادھر بھی نمازاں تے ہے وے، ادھر بھی قرآن تے نمازاں نے، لیکن ادھر حسین ہے وے ادھر حسین کوئی نہیں۔ قیامت تک فرق پتہ چل گیا، لوگوں جتے نماز ہووے، جتے قرآن ہووے، جتے حج تے زکاتہ ہون، لیکن حسین دا ذکر نہ ہووے، وہ یزیدی ہو سکتے ہیں۔ اور جدھر قرآن بھی ہووے، نماز بھی ہووے، صوم تے صلات بھی ہووے، نالے حسین دا ذکر بھی ہووے، اور نہ لوکاں نو سمجھ لیا جے اے کربلا دے اصلی اے کوئی وارث نے۔ میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے پوری رات قرآن پڑھے ہے، اللہ دی بارگاہ کے اندر سجدہ ریز ہوئے نے، اللہ دی بارگاہ میں سجدہ شکر بجا لے کے آئے نے۔ سویر ہوئی نا، فجر نماز ہوگی، امام حسین نے نماز پڑھائی ہے، نماز مکمل ہوئی، ادھروں جناب ابن سعد جڑا وے آواز اندر حل من مبارزن ہے کو ساڑھے مقابلے وچ لے کے آؤ مقابلے دے اندر۔ میرے امام حسین نے فرمایا کون جڑا انہاں دے مقابلے چ جاوے گا؟ صفاں بن گئیاں، ادھر حسین والے نے جنہاں دی ایک صف بھی مکمل نظر نہیں آندی، چھوٹیاں جی صفاں نے، ادھر ہزاراں دا لشکر موجود ہے، جتوں بالکل آمنا سامنا ہو گیا
ویکھیا نا حضرت ہر جڑا یزید دے پیروکار سن جڑے یزید دی فوج دا سپاہ سالار سی او جدوں ویکھیا نا حضرت ہر دی جسم دے اندر کپ کپی تاری گئے جسم دے اندر لرزہ تاری گئے آپ دے جڑے چاچے دے پتر کہندے نے ہر اج تک تیرا جیسا ایسا بہادر آدمی اسا نہیں ویکھیا لیکن تیرے جسم دے اندر اج کپ کپی تاری کیوں وے اے ہر تینوں ہو کی گیا وے تو تے بڑا بہادر سے ہر کہندا وے بڑا بہادر ہاں بڑا طاقت والا وا لیکن جدوں سامنے ویکھنا وا نا ایک سائیڈ تے جنت نظر آندی گے ایک سائیڈ تے جہنم نظر آندی گے میں فیصلہ کرنا چاہنا وا جنت دی طرف جاواں یا جہنم دی طرف جاواں او چاچے دے پتر کہندے نے ہور اے ہو نہیں سکدا جہنم دی طرف نہ جاویں بلکہ جتے جنت ہے ادھر دا مسافر بن جا حضرت ہر نے جدوں صفاں بنیاں ہوئیاں ویکھیاں ابن سعد دے کول جا کے اپنی سواری لے کے گیا جا کے کہندا ہے واقعتاً تسا امام حسین نال جنگ کرو گے واقعتاً تسی قتل و غارت کرو گے ابن سعد کہندا وے اے تے تلوارا فیصلہ کرن گیاں ہن تینوں کی ہو گیا وے حضرت ہر کہندے نے اگر واقعتاً تسا حسین ابن علی دے نال جنگ لڑنی ہے تو پھر میرا بھی فیصلہ سن لو میں یزید دا کلمہ نہیں پڑھیا میں حسین دے نانے دا کلمہ پڑھیا بابا نہ کہو سبحان اللہ فرمایا میں حسین دے نانے دا کلمہ پڑھیا ہے فرمایا ہو نہیں سکتا ایک سائڈ تے جنت ہوے ایک سائڈ تے جہنم ہوے فرمایا میں جہنم چ نہیں جاواں گا بلکہ انہاں دے کول جاواں گا جڑے جنت دے وارث تے سردار نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ان الحسن والحسین سیدا شباب آل الجنہ فرمایا جڑے جنت دے مالک نے انہاں دے نال جا کے میں اپنے آپ نو جنتی بناواں گا حضرت ہر نے سواری لئی ہے میرے امام دی بارگاہ دے وچ جا کے عرض کرتے نے حضور اگر بندے نے غلطیاں کیتیاں ہون اب بندہ توبہ کرنا چاہے او دے بارے کی حکم ہے میرے امام فرماندے نے اور تیرا نام کی ہے آکھیا تے او شہزادیا تیرا نام کی ہے آکھیا جی میرا نام ہروے میرے امام فرماندے نے اگر پکی توبہ کر لوں میں اگر سچی توبہ کر لوں میں تینوں بشارت دینا وا انت حرن فی الدنیا والآخرہ ایتھے بھی تو آزاد ہے اور آخرت دے اندر بھی اللہ نے تینوں جہنم تو آزاد کر دیتا ہے میرے امام عالی مقام نے جدو حضرت ہرنو آزادی دا پروانہ دیتا اتنو جناب یزیدی فوجان دی طرف اعلان ہو رہے حل من مبارزن ہے کوئی ساڑھا مقابلہ کرن والا ساڑھے سامنے آوے حضرت ہر کہندے نے حضور اجازت دے وہ میں نہ دا سامنا کرنا وا میرے امام نے فرمایا اپنے سواری تو نیچے آ جا چند گھڑیاں ساڑھے کول ٹھہر جا عرض کی تھی حضور میں تانوں اس جگہ تے روکن والا سا آج اپنی جان دے کے دنیا نو پیغام دے دے وانگا جہنم تو کہنے بندے نکل کے جنت دے مسافر بندے نے آپ نے اپنی سواری نو ایڈی مار کے یزیدی فوج دے سامنے جا کے امام حسین دی عظمت دا خطبہ پڑھیا انہاں آکیا اے ہن تینوں ہو کی گیا وے یزید دی مخالفت پیا کرنا یزید دی فوج دا ایک ذمہ دار تے سپاہ سالار سے حسین ابن علی دی طرف جا کے اپنی جان گوا بیٹھے گا تیرے بچے یتیم ہو جان گے حضرت ہر کہندے نے مینوں بچیاں نال پیار نہیں ہے اگر بچے میرے ہو جان گے اگر میرے ہوئے تے وہ بھی حسین ابن علی دے نوکر بن جان گے فرمایا اگر میرے بچے ہوئے وہ بھی حسینی بن جان گے میرے امام عالی مقام دا اے فوج دا پہلا سپاہی حضرت ہر دی صورت دے اندر یزیدی فوجاں دے نال جناب لڑدا لڑدا امام حسین دی بارگاہ وچ حضرت ہر آئے نے عرض کیتی حضور مینوں اپنے انہاں مبارک ہتھاں دے نال میرے چہرے تے اپنے مقدس ہاتھ پھیر دیو تاکہ قبر
قبر چ جاواں تے قبر دے فرشتے پوچھن کی لے کے آیا وے میں تاڈے ہتھاں دی خوشبو دس کے آکھاں گا میں حسین دی محبت لے کے آیا ہوں۔ حضرت ہور نے حضور دی بارگاہ دے وچ آئے نے امام پاک دی بارگاہ وچ اور آ کے آپ دے ہاتھ مبارک اپنے چہرے تے پھڑائے۔ میرے امام پاک نے آکھیا بھی ہور کی چاہنا وے؟ عرض کی تھی حضور کوئی شے نہیں چاہیے۔ فرمایا میں چاہنا وا قیامت دا دن ہوے نانا تاڈے ہون تسی میرے سامنے ہوو تے مینوں آب کوثر دے جام نصیب ہو جان، مینوں دنیا دی کوئی شے نہیں چاہیے۔ میرے امام پاک نے مبارک باد دیتی، فرمایا ہور پریشان نہ ہووی، ایتھے تیری دنیا جو اکھ بند ہوے گی اوتھے میرے نانا مصطفیٰ تیرا انتظار فرما رہے ہوں گے۔ امام علی مقام امام حسین نے جدو حضرت حرن مبارک بات پیش کی تھی فرمائے تھے شہید ہو جائیں گا اوتھے میرے نانا مصطفیٰ تیرا انتظار فرما رہے ہوں گے۔ حضرت حر ایک جذبے دے نال پھر یزیدی فوجاں دے اندر آپ جناب یک بار دی شیر دی طرح حملہ کر دیا، کوفیانو جناب واصل جہنم کر دیا آپ دے جسمہ دے زخم آئے، آپ دی گردن مبارک نو انہاں لانتیاں نے تڑ تو جدا کر دیتا اور آواز دیتی ہے حسین اپنا سپاہی آکے لے جاؤ۔ میرے امام عالی مقام گئے حضرت حردی لاش مقدسانو اپنے خیمیاں دے قریب لے کے آئے اور آکے لوگانو دسیا تیرا حسین نال پیار کرے گا او دے نال ایہو جیا سلوک بھی ہوئے تے کبھی پریشان نہ ہویا جے، کیونکہ موت اکو دفعہ ہوندی ہے، بار بار موت نہیں ہوندی۔ اگر ساڈے نال پیار کرنا ہوئے دنیا تکلیفاں بھی دے گی، دنیا عذیتاں بھی دے گی، برداشت کرے آجے اور اے وہی پیغام دے آجے جڑا حسین بنے علی دا پیغام ہے۔ اے حسین کربلا دے وچ سارا کچھ لے کے کیوں چلے گئے ہو؟ فرمایا اے وہی گل اے وہی آرزو ہے کہ او دی آن رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جاوے پاویں جوگ حسین دیا جے، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ فرمایا سارا کچھ قربان کر کے میرے امام نے کوئی پیغام دیتا، حضرت حر بھی شہید ہو گئے، ادھر جناب حضرت عبداللہ بن وہب قلبی حضرت امام حسین دے خیمے چ آئے نے، عرض کی تھی حضور مینوں اجازت دے وہ میں بھی شہید ہونا چاہنا وا۔ آپ نے فرمایا شہزادیا میں تینوں جاندا نہیں تو ہے کون ہے؟ آکھیا حضور میں اپنے گھر وچ ساں، میری ماں نے مینوں اپنے سینے نال لا کے میرے نال پیار کر دیئے، میری شادی نو 17 دن ہو گئے نے، میری ماں میں نو پیار کر دیا آندھیے بیٹا اگر میں تینوں کوئی کام کواتے کریں گا، میں کیا ماں جی روو نا، تساں جڑا حکم لاؤ گے تاڈا بیٹا قربان ہو جائے گا لیکن کدی نافرمانی نہیں کرے گا۔ میری ماں روندیاں کہندی ہے او میرے پترا تیرا باپ بچپن چ دنیا تو چلا گیا، میں بڑی مشقتاں نال تینوں پالیا، بڑیاں تکلیفاں نال پالیا وے، لیکن میرے شہزادیا اج نواسہ رسول کربلا دے اندر بے سر و سمانی دے عالم وچ وے، بیٹا میں چاہنا وا، بیٹا میں چاہنی ہاں تو جا کے اپنی جان قربان کر دے میرے امام دی بارگاہ دے اندر۔ اور نوجوان کہندا حضور میری ماں نے گل آکی، میں کہیا ماں جی مینوں اپنی نو بیاتی دلہن دے جا کے او دے کول اجازت لے لین دو، او دے نال گفتگو شنید کر لین دو۔ میری ماں نے آکھیا بیٹا ہو سکتا ہے بیوی دے اس محبت دے وچ اس جذبے تو نہ واپس آ جائیں، میں عرض کیتی ہو نہیں سکتا، اہل بیت دی محبت میرے سینے دے وچ کٹ کٹ کے بھری ہے، میں اپنی بیوی دیاں گلاں چ نہیں آواں گا بلکہ بیوی نو نصیحت کر کے میں میدان چ چلا جانا وا، میں اپنی ماں دو اجازت
لے کے حضرت جناب وہب بن عبداللہ قلبی کہندے ہیں حضور میں اپنی بیوی کو گیا، بیوی بھی صبر کرنے والی ہے، بیوی کہندی ہے حضور اگر تسا جانا ہی چاہتے ہو ایک میرے نال وعدہ کر لو، ایتھے نہیں بلکہ اس وعدے دے ضامن امام حسین نو بناواں گی، اور میری بیوی بھی نال آئی ہے، حضور اگر اجازت دے وہ خیمے دے وچ آ جائے۔ میرے امام نے اجازت دی تھی، حضرت جناب وہب بن عبداللہ قلبی جیرے نے اپنی بیوی نو نال لے کے امام پاک دی بارگاہ وچ آئے، آکھیا حضور میری بیوی دی گل آپ ہی سماعت فرماؤ۔ میرے امام فرماندے نے او میری بیٹی بول کی چاہنی ہے؟ عرض کرتی ہے حضور میرا شوہر جیڑا ہوئے تے شہید ہو جائے گا، نانا مصطفیٰ دی بارگاہ وچ چلا جائے گا، لیکن میں تے کلی رہ جاواں گی، مینوں اجازت دے وہ میں اہل بیت دیاں کنیزاں دے وچ شامل ہو کے اپنی زندگی گزار دیواں گی۔ آپ نے فرمایا تینوں اجازت ہے؟ بی بی کہندی حضور ایک اور وعدہ لینا چاہنی ہاں، میرا شوہر جدوں کل قیامت دا دن ہوے جنت دا مسافر بندا ہوے مینوں کلیاں چھوڑ کے نہ جاوے بلکہ میرا دامن پھڑ کے اپنے نال جنت لے کے جاوے۔ اگر اے وعدہ کر دے میں انہاں نوں اجازت دے دینی ہوں۔ میرے امام نے فرمایا ہاں بھی جوانا وعدہ کرنا ہے۔ عرض کیتی حضور تانوں ضامن بنا کے میں وعدہ کرنا وا کل قیامت دا دن ہوے گا اپنی بیوی نوں نال لے کے جنت دے اندر چلا جاواں گا۔ میرے امام نے اجازت دے دیتی۔ او شہزادہ جیڑا وے او بنو کلب نال تعلق رکھن والا کربلا دے وچ پہنچیا وے، انہاں پوچھیا آن والیا تو کون ہے؟ آکھیا میں حسین دا غلام ہاں، میں حسین دی نوکری کرن والا وا، میں بھی حسینی ہاں، میری نسلاں بھی حسینی نے، اساں جتی پوچھدی امام حسین دے نوکر ہاں۔ او جدوں شہزادہ او یزیدی فوجاں دے وچ جاندا ہے ہزاراں دی تعداد وچ یزیدی سامنے نے او سینکڑاں نو واصلے جہنم کر کے جدوں واپس آندا وے امام حسین دی بارگاہ وچ عرض کیتی حضور میری شفاعت کرے آج۔ آپ نے فرمایا اساں ایتھے بھی تیرے شفیع ہاں اور کل قیامت دا دن ہوے گا اساں اوتے بھی تیری شفاعت کرنے والے ہاں۔ میرے امام پاک نے انہاں شہزادے نو اجازت دیتی، فرمایا جا دوبارہ جا، میدان چ جاندے نے جا کے جامع شہادت نوش کر لیندے نے، آواز آندی حسین اپنا دوجا سپاہی بھی لے لو۔ میرے امام جاندے نے جا کے انہوں شہزادے نے چک کے اپنے خیمے دے کول آ گئے، اور بار بار جدوں امام مسلم بن عقیل دے بھائی شہید ہو گئے، امام حسین دے بھائی بھی اس کربلا دے میدان دے اندر شہید ہو گئے، اور حضرت جناب امام حسین نو یزیدی تانا مار کے کہندے نے حسین اپنا پتر بھیج کوئی تینوں پتہ لگے درد کینوں کہندے نے، اپنا پتر کو بھیجنا تاکہ تینوں پتہ لگے درد کینوں کہندے نے۔ میرے امام حسین نے جدوں ایک گل سنی نا میرے امام خاموش نے، امام حسین دا 18 سال دا کڑیل جوان شبیہ مصطفیٰ دی چلدی پھرتی تصویر علی اکبر بول کے کہندا ہے بابا ایک گل بڑی لمبی ہو گئی ہے، یہ تانے مارن لگ پے نے، میں تے پہلے تاڑے کو اجازت پہ مانگنا، اجازت دے وہ اج مصطفیٰ دی تصویر کربلا دے وچ انہاں یزیدیاں نو دس دے گی محمدی کون نے، علی دے پتر کون نے۔ علی اکبر نے اجازت مانگی، میرے امام نے اجازت نہیں دیتی، فرمایا جا جا کے اپنی پھپھو زینب کو اجازت مانگ، فرمایا تیری پھپھی نے تینوں پال کے جوان کیتا ہے، اپنی پھپھی کو جا کے اجازت مانگ۔ حضرت علی اکبر جا کے بی بی زینب دے خیمے دے جا کے کھڑے ہو گئے، آواز دیندے نے پھپھو اماں اگر اجازت دے وہ تاڑا بھتیجا تاڑا سائر بن گیا ہے۔ پھپھو کہندی ہے شہزادیا اج تک اجازت تو بغیر میرے کول آندا جاندا رہے ہیں، بیٹا اجازت منگن دی کیڑی ضرورت ہے؟ عرض کیتی اماں جی میں اجازت کہاں پیا منگ
منگلا. اج میں تہاڈا بھتیجا بن کے نہیں آیا بلکہ ایک سائل بن کے آیا وا. بی بی زینب نے خیمے تو پردہ ہٹایا, فرمایا شہزادیا تیرے تو پھپھو اماں قربان جاوے, بیٹا اندر آ جا. اکھاں چوں آنسو نے روئی جاندے نے. حضرت علی اکبر بی بی زینب کہندی ہے شہزادیا بولے گا تے صحیح کی ہویا وے. عرض کیتی ہے پھپھو اماں یزیدی تانے پہ مار دینے, اے حسین اپنا پتر بھی بھیج تینوں پتہ لگے درد کینوں کہندے نے. پھپھو میرے کول برداشت نہیں ہوندا جوان پتر ہی ہووے تے بابا میدان وچ جاوے. میں نہیں چاہندا کہ میرے موجودگی وچ میرے بابا میدان تے جاون. میں اجازت پیا منگلا لیکن میرے بابا حسین نے آگے اپنی پھپھو کو اجازت مانگ. حضرت بی بی زینب کہندیاں نے بیٹا جدوں بھی مینوں اپنے نانے دی یاد آوندی ہے تیرا چہرہ ویکھ لے لیا تیرے نانے دی تصویر سامنے آ جاندی ہے. بیٹا جدوں تو شہید ہو جائے گا بیٹا پھر تیری پھپھو کنوں ویکھ کے نانے دی یاد اپنے سینے چ مٹاوے گی. عرض کیتی ہے پھپھو جی تہاڈیاں ساریاں گلاں ٹھیک نے لیکن ایتھے دین دی عزت دا معاملہ ہے, ایتھے مصطفیٰ دے دین دی عزت تے گل آ گئی ہے. تساں مینوں اجازت دیو. بی بی زینب نے روندیاں اجازت دیتی ہے. نالے آندیاں نے مولا ویکھ لے اساں اپنا کوئی بھی پتر اپنے کول نہیں رکھیا, یا اللہ سارے تیرے نام دے قربان کیتی جا رہے ہیں. حضرت علی اکبر میدان چ جاندے نے یزیدی جناب دوڑدیاں سائڈاں تے چلے گئے. حضرت علی اکبر آواز دیندے نے آؤ میرا مقابلہ کرو. علی دا خون میدان چ آیا ہے, حسین دا شہزادہ آیا ہے. اگر کوئی دنیا دا لانتی تے کمینہ بڑا طاقتور اپنے آپ نو سمجھن والا اج علی دے سامنے تے آوے. علی دا پتر میدان چ آیا ہے, شبیہ مصطفیٰ میدان چ آئی ہے. علی کا گھر بھی کیا گھر ہے, علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. میدان چ کوئی نہیں آ رہا. علی اکبر دے نال آپ خود جناب یزیدیاں دے کول چلے جاندے نے. انہاں دیاں کتاراں نو آپ واصلے جہنم کر دیا. امام علی اکبر واپس آئے آندے نے یا ابتا ہو ادرکنی, اے بابا جان ذرا میری خبر لے آ جائے. امام حسین دوڑ کے جاندے نے فرمایا شہزادیا کی گل ہے. عرض کیتی بابا اگر پانی دا ایک قطرہ مل جاوے 22,000 فوج دی اوقات کوئی نہیں, ایک کلا ہی تہاڈا پتر کافی ہے. میں پیاسا وا اگر مینوں پانی مل جاوے. امام پاک فرماندے نے شہزادیا آب کوثر دا پانی پینا ہی, آب حیات دا پانی پینا ہی, اس دنیا تے پانی سامنے نظر نہیں آندا. حضرت علی اکبر پھر میدان چ جاندے نے جا کے جناب یزیدیاں نو واصلے جہنم کر کے ادھروں جناب یک بارگی ابن سعد کہندا وے اگر اسی طرح لڑتے رہو گے کدی بھی علی دے خون نو تساں ہرا نہیں سکتے بلکہ سارے کٹھے حملہ کر دیو. اکٹھے یک بارگی حسین دے شہزادے تے حملہ کیتا گیا. حضرت علی اکبر سواری تو زمین تے آ گئے. آپ دے جسم تے چڑھ کے انہاں یزیدیاں نے آپ دا تر مبارک تو سر جناب جدا کر دیتا. آواز دیتی ہے اے حسین اپنا جوان پتر لے جاؤ. میرے امام آندے نے ان اللہ مع الصابرین, یا اللہ گواہ بن جا میں سارا کچھ قربان کر کے بے صبری دا اظہار نہیں کیتا بلکہ علی اکبر دی لاش بھی اٹھا کے لے کے آئے. ادھر بی بی زینب آ گئیاں آندیاں نے حضور مینوں اجازت دے وہ میں ایک گل کرنا چاہنی ہوں
میرے امام پاک فرماندے نے بی بی بول کی بولنی ہے میرے جگر دے ٹکڑے بول میری ماں دی نشانی زینب بول کی آنی ہے آگیا حضور جدوں بندے تے اوکھا ویلا آ جاوے ادھر میرے آقا دا فرمان ہے صدقہ دے وہ مصیبتاں ٹل جاندیاں نے میرے امام فرماندے نے بی بی زینب سفر دی حالت وچ بھی ہے بے سر و سامانی دی عالم وچ بھی ہے کیڑا صدقہ دینا چاہنی ہے عرض کیتی حضور تاکہ تے مشکل گھڑی آئی ہے تاکہ تے امتحان آیا وے میرے دو شہزادے نے اونو محمد میں چاہنی ہاں انہاں شہزادے آلوں بطور صدقہ قربان کر دیوا اگر اجازت ہوئے شہزادے میدان کے جاول میرے امام نے اپنے سینے تے ہاتھ رکھ کے اجازت دے دیتی اونو محمد بھی شہید ہو گئے اتنوں واری آ گئی نواسہ رسول امام حسین بن علی دی آواز دیندے نے حسین سارا کچھ کہا لے آئی حسین خود میدان جیا میرے امام زین العابدین نصیحتاں کر دینے بیٹے تم بیمار ہے تیرے تو میری نسل چلنی ہے شہزادے انہاں خیمے دیا پاک بی بیاں دا تو ہی انہاں دا رکھوالا میں اللہ دے راہ وچ جا رہا بیٹا کدی بے صبری نہ کرے آجے میرے امام کربلا دے میدان وچ جاندے نے جدھر علی دا پتر جاندا ہے سامنے یزیدی کوئی نہیں ٹھہردا میرے امام جڑے نے بار بار آواز دیندے نے آندے نے آؤ تے صحیح مقابلہ کرو اے نہ سمجھیا جے 71 قربان کر کے حسین دا جذبہ ختم ہو گیا بلکہ نہیں جویں جویں شہادتاں پیش کیتیاں نے اوے اوے اللہ نے مینوں صبر دا امام بنا دیتا ہے میرے امام علی مقام نے میدان دے وچ جا کے مبارزت پیش کی تھی سارے جناب اگے پیچھے راہ پہ لب دینے ہزاراں دی تعداد میرے امام نے سینکڑوں یزیدیاں نو واصلے جہنم کر کے میرے امام پاک دے یک بار کی حملے کیتے گئے تقریباً 72 نیزے میرے امام دے جسم مقدس سے لگ گئے ہزاراں تلواراں لگیاں میرے امام سواری تو نیچے آ گئے ادھر دنیا دا لعنتی شمر ذل جوشن جڑا وے امام پاک دے سینے تے آ کے بیٹھ گیا آندا وے حسین اج دس یزید چنگا سی یا تو چنگا میں آپ نے فرمایا اج جدوں اذان دی آواز سنے گا اودوں اذان دے وچ یزید دا ذکر نہیں ہونا بلکہ ساڈے نانے مصطفیٰ دا ذکر ہی ہونا ہے جدوں گاپ دے سینے تے چڑھ کے بیٹھے میرے امام علی مقام آپ نے فرمایا او شمر ذل جوشن اپنے سینے تو کپڑا تے ہٹا انہیں آکیا حسین کی کرنا چاہنا ہے آپ نے فرمایا میرے نانے نے ایک علامت دسی سی اے حسین جرا تینوں قتل ہوئے گا اس لعنتی دے سینے تے برس دا نشان ہوئے گا میرے امام پاک نے جدوں شمر دا سینہ ویکھیا آکیا صدقتا یا جد رسول اللہ میرے نانا تاڑی گل سچی وے اے لعنتی میرا قاتل ہے آگیا شمر اج دا دن کیڑا دن وے شمر کہندا اج جمعہ دا دن وے اج 4 چفیرے جمعہ دیاں اذاناں ہو رہیاں نے اج جمعہ دا ویلا وے میرے امام فرماندے نے ذرا سینے تو سائڈ تے ہٹ جا آگیا حسین کرنا کی چاہنا ہے فرمایا رب دی بارگاہ دے اندر ایسا سجدہ کرنا چاہنا وا تاکہ قیامت تک جدوں لوگ سجدے کرنگے حسین دا سجدہ یاد آ جائے گا دنیا نو پتہ لگ جائے گا جڑا حسین نے سجدہ کیتا ہے لوگ نمازاں چ سجدے کردے نے ایک رکعت 2 سجدے اٹھ جاندے نے پھر سجدے چلے جاندے نے لیکن قیامت تک جنہیں ویکھنا ہووے ایسا کوئی ساجد تے دکھاؤ جنہیں سجدہ کیتا وے سجدہ جاندیا ہویا دنیا ویکھے گی لیکن سجدے تو سر نہیں اٹھایا اے دنیا اے بھی ویکھے گی میرے امام سجدے چ بیٹھ گئے سجدے دی حالت وچ اندے نے سونیا ربا یہ سب جسم نازنین زخموں سے چور چور ہے یہ جسم نازنین سب زخموں سے چور چور ہے لیکن مولا راضی
نبی یہ تیرے حسین کا شعور ہے. میرے امام سجدے چکے شمر نے آپ دے سر مبارک نو در تو جدا کیتا, آپ نو شہید کر دیتا. میرے امام نے دنیا نو پیغام دے دیتا, او کربلا نو منن والے ہو سر سجدے وچ رکھنا اے حسین دا طریقہ وے. نماز دی حالت وچ دنیا تو چلے جانا اے حسین دا طریقہ وے. ظالم دے سامنے ڈٹ جانا اے حسین دا طریقہ وے. آخری بات, ٹائم زیادہ ہو گیا, میں معذرت چاہنا لیکن شہادت میں پیش کرنی سی. آخری گل خراج تحسین سارے مل کے پڑھنا ہے. کلمے دے وارثانو ساڈا سلام ہووے. ہاتھ بلند کر کے اپنے جھنڈے بنا کے کربلا دے سارے قاریاں لو شہیداں نو سلام کرو. پتہ لگ جا لسانی مسجد منگتے والی دے اندر حسین دا ذکر کرنے والے اج بھی صدیاں تو بعد اے کوئی پیغام دے رہے. کلمے دے وارثانو سلام نہ محسوس کرو, حسین نو سلام کر لے. کلمے دے وارثانو ساڈا سلام ہووے. کلمے دے وارثانو ساڈا کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے. جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا جڑیاں بھی ہویاں کربل دی تپتی رہتے ہوتے اولا تلاوتانو اولا تلاوتانو ساڈا سلام ہووے. جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا. آخری بات, پاوے نہ لبیا پانی پر شکوا ذرا نہ کیتا. پاوے نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا. کربل دے سیدانو کربل دے سیدانو ساڈا سلام ہووے. کربل دے سیدانو ساڈا آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے. آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے. فاروق کی عثمانو فاروق کی عثمانو ساڈا سلام ہووے. کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے. جنت دے مالکانو ساڈا سلام ہووے. حسینیت گج کے بول لو, حسینیت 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 یزیدیت یزیدیت. کربلا والے دی عظمت نو لاکھاں سلام. حسینیت حسینیت. ٹائم دے اتے ہون دے معذرت چاہنا
میری مجبوری سے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.